وقت وقت پھرا سڈیندا جنا وقت انسان تے آندا وقت نہیں رہندا انسان شودے کوئی سمجھ نہ آوے او مالک جویں چاہندا وقت نہیں رہندا بادشاہ تے وقت ویندے اچا درخت تے ڈھاندا وقت نہیں رہندا وقت درویش یوسف تے آیا کھڑا وچ بازار وکاندا وقت نہیں رہندا ویواں سپارہ ہے اللہ فرماندا پے وَيَوْمَ يُنفَخُ فِي الصُّورِ میرا اسرافیل فرشتہ ایک بگڑ منہ تے رکھی کھڑے میں جلے حکم دے سائے پھوکا دیسی اے معاملہ درہم برہم قیامت قائم تھی ویسی کتے مایا کہ ہنسا تیرے امر دے وچ پابند کھڑے ہن آکھن کیوں نہیں آدا پرہیں وعدہ بے فرمان اولاد ہے پیو دی نہیں قدر رہا کوئی مادہ پرہیں وعدہ بھول گئے درویش میں قول جو کیتے نہ جا پٹھڑے مریم زادہ پرہیں وعدہ میں حکم دیسا اے امر کرے سی نہ لگ سی وقت زیادہ پرہیں وعدہ اللہ سونا آپ رحم کرے کہ یہ تھے کام انسان کریں دن تبک زمین دا بل ویندے ہوندی قتل و غارت فرش تے عرش خدا دا حل ویندے آندے جوش جلال مالک کو آیا کار ہی بدلا ٹل ویندے درویش منہ محمد دا روزہ دیکھتے بل ویندے اللہ دے قہر کو روزہ رسول کنے حیا ویندے کیا کل کہیں کوں کل قادر کوں کہیں اج ونن کہیں کل ونن آ ڈھکسی سر تے پے کا جل دل ماس رہے دل حل وننے کر پرواز یہ روح شدی یہ دھڑ خاک وچالے رل وننے درویش جداں کا دین گزرے تدا ماس بدن دا گل وننے اپنی صلاح آپ کرن دا پیاں کچھ سوچ سمجھ انسان ہے تو کئی دین دا مہمان ہے تو پڑھ گن جو کچھ پڑھنا ہے آیا قاصد موت نہ چلنا ہے یہ بت آخر تے گلنا ہے ون خاک مٹی بھی رلنا ہے اتھا زور کوئی نہ چلنا ہے اتو واپس والنا ولنا ہے مت سمجھ